آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر في شان حبيبه. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں۔ ہر شے پر ہے رحمت تیری،
پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار تاڈے اور میرے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد اللہ رب العالمین دے قرآن پاک دے اندروں چند آیات تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ فرمایا۔ حضرات عزیز وقار، ربیع الاول دا مہینہ نبی صلی اللہ علیہ وسلم دی پیدائش اور وفات دے مہینے وفات دی وجہ تو اہمیت دا حامل ہے۔ ویسے اگر آقا علیہ السلام دی سیرت، آپ دی شان، آپ دا مقام اور آپ دا مرتبہ ادھے واسطے زندگی دا کوئی بھی لمحہ ایسا نہیں کہ جس لمحے دے اندر آقا علیہ السلام دی سیرت نو ذکر نہ کیتا جائے۔ مسلمان دی زندگی دا کوئی لمحہ اور کڑی ایسی نہیں کہ جس دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دا ذکر نہ ہوئے۔ لیکن کیونکہ ساڈے معاشرے دے اندر اسی ہر چیز دا ایک وقت مقرر کر لیا، ساڈے معاشرے نے اس تیزی دے وقت دے اندر ہر انسان چند لمحہ دے اندر زندگی دے تھوڑے جے حصے دے اندر ایک خاص وقت دے اندر اہمیت دے کے تے اسی انہوں بالکل بھول جانے ہیں۔ اسی طرح ربیع الاول دے مہینے دے اندر اسی آقا علیہ السلام دی شان، مقام اور مرتبے نو بڑھ چڑھ کے بیان کرنے ہیں۔ آقا علیہ السلام دے شان دے اندر نعتاں اور اشعار نو پیش کرنے ہیں۔ پھر سال دے 11 مہینیاں دے اندر اسی یہ سمجھنے ہیں کہ ایک مہینہ آقا علیہ السلام دا شان اور مقام اور مرتبے نو بیان کر کے اسی آقا علیہ السلام دی شان دا حق ادا کر دیتا۔ نہیں، ایسی بات نہیں، بلکہ آقا علیہ السلام دی شان، مقام اور مرتبے دی بات کراں
اس کائنات دے اندر جتنا پانی موجود ہے اس نو سیاہی بنا لی جائے، جتنے درخت موجود نے انہاں نو قلم بنا لیا جان، اور جس دن تو اللہ پاک نے اس کائنات نو پیدا فرمایا اور قیامت دیاں دیواراں تک جتنا وقت موجود ہے، اس سارا وقت اگر آقا علیہ السلام دی شان دے اندر لگا دیتا جائے، یہ ساریاں کلمہ اور سیاہی آقا علیہ السلام دا مقام، مرتبہ اور شان یہ لکھن واسطے لگا دیتا جائے کہ آقا علیہ السلام دی شان اور مقام اور مرتبے دا حق ادا نہیں ہو سکتا۔ انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر میں آقا علیہ السلام دے بارے چند ایک باتاں تساں احباب دے سامنے رکھنا چاہواں گا کہ بحیثیت مسلمان ہون دے ناتے اگر اسی چند چیزاں آقا علیہ السلام دی سیرت دے اندروں اپنی ذات تے، اپنے بدن تے، اپنے نفس تے وارد کر لئیے تے ساڑی نجات دا سبب بن جائے گا۔ دعا ہے اللہ رب العالمین میں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کو سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات جی بکار آقا علیہ السلام اس کائنات نو پیدا کرن تو قبل آقا علیہ السلام نو اللہ پاک نے نبی ہونا عالم ارواح دے اندر کائنات دے لوگاں نو دس چھڑیا۔ اس کائنات دے اندر کم و پیش 1.25 لاکھ دے قریب انبیاء کرام مابعوث فرمائے۔ اللہ پاک نے انہاں دی پیدائش تو قبل ہی سارے انبیاء کرام دے کولو وعدہ لے لیا کہ جس وقت میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات تے آ جان، اپنی نبوت دا اعلان کر دیں، کہ اس وقت اپنی نبوت نو، اپنی شریعت نو چھوڑ دینا ہے اور آقا علیہ السلام دا امتی بن کے اس کائنات دے اندر زندگی نو بسر کرنا ہے۔ آقا علیہ السلام دے اگر میں نسب تو بات کراں، آقا علیہ السلام دے حسب اور نسب دی بات کیتی جائے کہ آقا علیہ السلام نو اللہ پاک نے کائنات دا بہترین نسب عطا فرمایا۔ اور آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کہ جس وقت حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ حالے اللہ پاک نے ہدایت عطا نہیں فرمائی، مسلمان نہیں ہوئے، شاہ روم دے دربار دے اندر ہرکل دے سامنے جس وقت ہرکل نے چند سوالات حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دے کولو کیتے تے انہاں دے جواب دے اندر حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ نے آقا علیہ السلام دی شان دا ذکر فرمایا۔ صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے جس وقت ابو سفیان دے کولوں ہرکل نے سوال کیتا آقا علیہ السلام دے نسب دے متعلق، ہوا فینا ذو نسب، آقا علیہ السلام دے حسب و نسب دے بارے بے شمار سوالات کیتے، انہاں دے اندروں آقا علیہ السلام دے نسب دے متعلق سوال کیتا، حضرت ابو سفیان علیہ السلام نو قبول نہیں کیتا، حلے اپنی زبان دے اندروں لا الہ الا اللہ
محمد الرسول اللہ، اللہ دی توحید اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دا اقرار نہیں کیتا، ہلے مسلمان نہیں ہوئے اور جھوٹ بول سکدے سن آقا علیہ السلام دی شان دے بارے، لیکن ہرکل دے سوال دے جواب دے اندر حضرت ابو سفیان فرمان لگے ہوا فینا ذو نسب، آقا علیہ السلام دا نسب صاحب نسب نے اعلیٰ نسب دے اندروں آقا علیہ السلام نے پیدا فرمایا تے وقت دے بادشاہ ہرکل نے روم دے اندر حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی بات سن کے اے جواب دین لگا کذالک الرسل تبعث فی نسب قومها، حضرت ابو سفیان دی بات سن کے ہرکل نے جواب دیتا کہ اللہ پاک نے جتنے بھی پیغمبر اس تو پہلے اس کائنات دے اندر نبی بنا کے مبعوث فرمائے، جتنے بھی انبیاء کرام تے اللہ پاک نے شریعت نو نازل فرمائے، ہرکل کہن لگا اللہ پاک نے اس قوم دے اندروں صاحب نسب اعلیٰ نسب دے اندروں اعلیٰ خاندان دے اندروں اللہ پاک نبیاں نو مبعوث کریا کر دینے، اگر نسب اعلیٰ ہے تے پھر اللہ دا سچا نبی ہے۔ اور آقا علیہ السلام نے اپنے نسب دے بارے کی اعلان فرمایا، صحیح مسلم دے اندر روایت نقلے حضرت واصلہ بن اسق رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے آقا علیہ السلام فرمان دینے ان اللہ استفا کنانت من ولد اسماعیل، آقا علیہ السلام فرمان دینے اللہ پاک نے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دی اندروں کنانا قبیلے نو سب تو زیادہ فضیلت عطا فرمائی، کنانا قبیلے نو چن لیا، اس قبیلے دے لوگ بڑے سمجھدار تے بڑے عقل مند نے، بڑے خوبصورت نے، اور پھر آقا علیہ السلام فرمان دینے وَاسْتَفَا قُرَيْشًا مِّن كَنَانَةٍ، آقا علیہ السلام نے فرمایا کنانا قبیلے دے اندروں قریش نو اللہ پاک نے عزت مقام اور مرتبہ عطا فرمایا، وَاسْتَفَا من قریش من بنی ہاشم، آقا علیہ السلام فرمان دینے پھر قبیلہ قریش دے اندروں ہاشم دی اولاد نو اللہ پاک نے مقام اور مرتبہ عطا فرمایا، وَاسْتَفَانِي مِن بَنِي ہاشم، اور پھر آقا علیہ السلام فرمان دینے اللہ پاک نے مینوں بنی ہاشم دے اندروں نبی منتخب فرمایا۔ کائنات دے اندر انبیاء کرام دی لڑی دی اندروں حضرت ابراہیم علیہ السلام دی اولاد، کیونکہ جس وقت بیت اللہ نو تعمیر فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے اس وقت اللہ دے حضور دعا فرمائی اے اللہ میری اولاد نو نمازی بنا دیں، اے اللہ میری اولاد دی اندروں حکمت والے نبی پیدا فرمائی۔ حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دی اندروں حضرت اسماعیل علیہ السلام جنہ دا مقام اور مرتبہ اس کائنات دی اندر اگر بیان کرنا چاہیے، ذبیح اللہ دا لقب عطا فرمایا، اپنی جان دا نذرانہ اللہ دے راستے دے اندر باپ اور بیٹے نے اللہ دی فرما برداری دے اندر اپنی جان نو قربان کرنا چاہیا، اور پھر اسماعیل علیہ السلام دی اولاد دی اندروں اللہ رب العالمین نے کنانا دے قبیلے نو مقام اور مرتبہ عطا فرمایا، کنانا دے اندروں اللہ پاک نے قریش قبیلے نو مقام اور مرتبہ عطا فرمایا، قریش دے اندروں حضرت آقا علیہ السلام دے جد امجد بنو ہاشم، ہاشم دی اولاد اللہ رب العالمین نے منتخب فرمائی، اور پھر آقا علیہ السلام نو نبی بنا کے مابعوث فرمایا۔ نبی جس قوم دے اندروں پیدا کیتا جاندہ ہے اس قوم دے اندر اچھا نسب اعلیٰ نسب دے اندروں اچھے خاندان دے اندروں اللہ پاک نبوت نو عطا فرمایا کر دینے۔ اور آئیے آقا علیہ السلام دی شان دے اندر اتنی ہی بات کافی ہے کہ آقا علیہ السلام نو اللہ پاک نے اچھا نسب مقام اور مرتبہ عطا فرمایا۔ اور آئیے آقا علیہ السلام دے بارے چند خصوصیات نو ذکر کرنا چاہواں گا، کیونکہ اتنے تھوڑے جے وقت دے اندر محبوب پیغمبر دی سیرت نو بیان کرنا ناممکن بات ہے، لیکن 3 یا 4 چیزاں آقا علیہ السلام دی شان دی اندر بیان کرنا چاہواں گا۔ دعا ہے اللہ رب العالمین اس نو قبول فرما لین۔ اور آئیے آقا علیہ السلام دی
रहम दिली दे बारे, आका अलैहिस्सलातु वस्सलाम दी नरम मिजाजी दे बारे, आका अलैहिस्सलातु वस्सलाम दे गफूर और रहीम होने दे बारे आई अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर ऐलान फरमाया। अल्लाह खालिक़े कायनात ऐलान फरमांदे ने लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर सूरत तौबा दे अंदर ऐलान फरमा देता। अल्लाह पाक फरमांदे ने लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम। अल्लाह पाक ने ऐलान फरमाया ताडे नफ्सां दे अंदरों ही मैं नबी नू महबूस फरमावांगा। माअनितुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। ए पैगंबर इतना नरम दिल होएगा ना ते ताडे बारे अपनी उम्मत दे बारे कोई तकलीफ बर्दाश्त कर सकेगा और ना ही ताडे ते मुशक्कत पेश करना चाहेगा। बिल मुमिनीना रऊफुर रहीम। और अल्लाह पाक फरमांदे ने नरम तबीयत वाला और रहम करने वाला पैगंबर होएगा। इस आयत के अंदर अल्लाह पाक ने आका अलैहिस्सलातु वस्सलाम दियां 4 सिफतां नू जिक्र फरमाया, जिस दे अंदरों पहली सिफत कि ताडे अंदरों ताडे नफ्सां दे अंदरों ताडे खानदान और कबीलियां दे अंदरों मैं अपने महबूब पैगंबर नू नबी बना के महबूस फरमाया। अल्लाह पाक ने कुरान पाक दे दूसरे मुकाम ते ऐलान फरमाया। अल्लाह खालिक़े कायनात ऐलान फरमांदे ने कुल इन्नमा अना बशरुन मिस्लुकुम यूहा इलैया अन्नमा इलाहुकुम इलाहु वाहिद। अल्लाह पाक ने सूरतुल कहफ के अंदर ऐलान फरमा देता। अल्लाह पाक फरमांदे ने मेरे महबूब पैगंबर जी जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ मेरे महबूब पैगंबर जी कायनात दे लोगां नू ऐलान कर दियो। ऐ अल्लाह जी की ऐलान करना है। अल्लाह पाक फरमांदे ने इन्नमा आना बशरुल, मैं ताडे अर्गा एक इंसान एक बशर हाँ। अल्लाह पाक ने इस मुकाम ते इस कायनात दे एक बहुत बड़े मसले एक बहुत बड़े इख्तलाफ दी वजाहत फरमा दी थी। सूरतुल कहफ के अंदर अल्लाह पाक ने ये बात ऐलान फरमा दी थी, महबूब पैगंबर दी जबान के अंदरों ऐलान करवाया इन्नमा आना बशरुल, मैं ताडे अर्गा एक इंसान बशरा, मैं नूरी मखलूक दे अंदरों नहीं बल्कि इंसान। अल्लाह पाक ने इस बात दी वजाहत फरमा दी थी। अल्लाह पाक फरमांदे ने इन्नमा अना बशरुन मिस्लुकुम यूहा, मैं ताडे अर्गा एक आम इंसान हाँ। अगर अल्लाह पाक ने मैनू मुकाम मर्तबा ते फजीलत अता फरमाई है, अगर अल्लाह पाक ने मैनू इतना मुकाम अता फरमाया है, इसकी वजह यह है कि यूहा मेरी तरफ अल्लाह दी तरफों वही नाजल की जाती है। तुसी मैं इंसान हाँ लेकिन वो मुकाम फजीलत और मर्तबा अल्लाह पाक ने अंबिया नू क्यों अता फरमाया? साढ़े अंदरों इंसान ने, लेकिन अल्लाह पाक फरमांदे ने फजीलत मुकाम और मर्तबा इसका मकसद इस दे पीछे वजह यह है कि मैं अपने बंदियां दे अंदरों अंबिया नू मखसूस कर लेना, चुन लेना, बेसत अता फरमा देना। आसमाना तो वही मेरा पैगाम मेरे महबूब पैगंबर तक आंदा है। इन्नमा अना इलाहुकुम इलाहु वाहिद, अल्लाह पाक दी तरफों महबूब पैगंबर ते वही नाजल की जाती है। और आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरा और ताड़ा रब वहदहू ला शरीक खुदा है। आका अलैहिस्सलातु वस्सलाम साढ़े अंदरों बशर ने वही नाजल हुंदी है। अल्लाह दे महबूब पैगंबर ने अल्लाह पाक ने मुकाम और मर्तबा अता फरमाया। मुकाम और मर्तबा आका अलैहिस्सलातु वस्सलाम सब तो आखिर दे अंदर इस कायनात दे अंदर नबी बना के माबूस कीते गए। आसमाना तो अल्लाह दा पैगाम हजरत जिब्राइल अमीन दे जरिए आका अलैहिस्सलातु वस्सलाम तक पहुंचाया जांदा। सब तो आखिर दे अंदर आका अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह पाक ने उम्मत अता फरमाई। लेकिन आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, सही बुखारी दे अंदर रवायत नकल है, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने नहनुल आखिरून साबिकून, मेरी उम्मत
سب تو آخر دے اندر آئی اور سب تو پہلے جنت دے اندر جائے گی۔ آقا علیہ السلام نے فرمایا حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک اس کائنات دے اندر اللہ پاک نے بے شمار لوگاں نو پیدا فرمایا، بے شمار امتاں آئیاں، بے شمار انبیاء کرام آئے، ہر نبی اپنی قوم قبیلے اور بستی دی طرف آیا، اللہ دی توحید دی دعوت دیتی، اپنا وقت گزاریا، اس دنیا تو رخصت ہو گئے، لیکن آقا علیہ السلام اللہ پاک نے سب تو آخر دے اندر نبی بنا کے مبعوث فرمایا، لیکن قیامت والے دن سب تو پہلے آقا علیہ السلام نے جنت دا دروازہ کھلوانا ہے۔ یہ فضیلت مقام اور مرتبہ عطا فرمایا۔ آئیے جس بات کو میں عرض کرنا چاہنا کہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ایک مسئلہ دی وضاحت فرما دیتی کہ نبی اس لوگاں دے اندروں بشر نوری مخلوق نہیں، اللہ پاک نے انسانہ دے اندروں ہی نبی نو پیدا فرمایا۔ آئیے قرآن پاک دا ایک اور مقام سورہ بنی اسرائیل اللہ رب العالمین اعلان فرما دینے، اللہ خالق کائنات اعلان فرما دینے قُلْ سُبْحَانَ رَبِّي هَلْ كُنْتُ إِلَّا بَشَرًا رَسُولًا۔ اللہ پاک فرما دینے میں اپنے محبوب پیغمبر نو تاڑے اندروں ہی نبی بنا کے مبعوث فرمایا، إِلَّا بَشَرًا رَسُولًا، بشر نے مگر عزت مقام اور مرتبہ یہ ہے کہ اللہ پاک نے نبوت عطا فرمائی، رسالت عطا فرما دیتی، شریعت عطا فرما دیتی۔ اور آئیے آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک نے مینو تاڑے اندروں ہی نبی بنا کے مبعوث فرمایا۔ اللہ رب العالمین قرآن پاک دے اندر اعلان فرما دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ، تاڑے نفسہ دے اندروں اس آیت دے اندر پہلی نمبر دے من انفسکم اور دوسرے نمبر دے عزیز علیہ ما عنتم حریص علیکم۔ اللہ رب العالمین فرما دینے دوسرے نمبر تے میرا محبوب پیغمبر اتنا نرم دل پیدا فرمایا کہ اپنی امت تے مشقت اور تکلیف نو برداشت نہیں کر سکتے۔ آقا علیہ السلام اللہ پاک نے اتنے نرم دل پیدا فرمائے، اللہ پاک نے مقام اور مرتبہ عطا فرمایا، نال نال اتنا نرم دل عطا فرمایا۔ حضرت جبرائیل امین فرما دینے میں مشرق تو مغرب، شمال تو جنوب پوری کائنات دا چکر لگایا، میں پوری کائنات دے لوگاں دے دلاں نو ٹٹولیا، انبیاء کرام دے دلاں نو ٹٹولیا، لیکن جتنا نرم دل اللہ پاک نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا، اتنا نرم دل پوری کائنات دے اندر کسے نبی نو کسے ولی نو اللہ پاک نے عطا نہیں فرمایا۔ اور آئیے آقا علیہ السلام امت واسطے کتنے ایک نرم دل نے۔ آئیے اس جگہ تے میں ایک بات عرض کرنا چاہنا، ساڈا اج دا مسلمان، اس معاشرے دا مسلمان دین دی دعوت دیو، اسی ہر چیز نو اپنے آپ تے دین نو مشقت اور مشکل سمجھنے، نماز ادا کرنا اسی اپنے آپ تے مشکل سمجھنے، وضو کرنا، طہارت حاصل کرنی اسی یہ چاہنے ہاں ساڈا ضمیر اس طرف اس دور دے اندر راغب ہے کہ ایک جانور دی طرح سانو کوئی پکڑن والا نہ ہوئے، سانو کوئی پوچھن والا نہ ہوئے، اسی اپنی من مرضی نہ زندگی گزاریے۔ آئیے کائنات دے اندر اللہ پاک نے 1.25 لاکھ دے قریب انبیاء کرام نو اس کائنات تے مبعوث فرمایا۔ اس کائنات تے انبیاء کرام دا مبعوث کرن دا مقصد یہ ہے کہ اللہ پاک انساناں نو راہ ہدایت تے لیانا چاہندے نے۔ اور آئیے آقا علیہ السلام دے نرم دل ہونا، صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، بے شمار احادیث موجود نے، چند ایک ذکر کرنی چاہواں گا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ السلام نے فرمایا لولا ان اشق علی امتی
لَأَمَرْتُهُمْ بِالسَّوَاكِ عِنْدَ كُلِّ صَلَاةٍ۔ آقا علیہ السلام فرما دینے اگر میں اپنی امت تے مشقت نہ سمجھدا، اگر میری امت دے لوگاں واسطے آئی اج دا مسلمان اپنے آپ نو دین اسلام نو سخت سمجھن والا، آقا علیہ السلام دی اس حدیث نو سماعت فرما لو۔ آقا فرما دینے لولا ان اشک علی امتی، اگر اپنی امت تے میں مشقت نہ سمجھدا، اگر میں نے اس بات دا خیال نہ ہوندا کہ میری امت تے مشکل آ جائے گی، آقا علیہ السلام فرما دینے لَأَمَرْتُهُمْ بِالسِّوَاكِ عِنْدَ كُلِّ صَلَاةٍ۔ آقا علیہ السلام فرما دینے ہر نماز دنال ہر وضو دی اندر میں اپنی امت واسطے مسواک کرنا لازم قرار دے دیندہ۔ حالانکہ مسواک اسی کرنی ہے، منہ ساڈا صاف رہے گا، دند ساڈے صاف رہنے نے، پکیزگی سانو ملے گی، لیکن آقا علیہ السلام اگر امت واسطے اس بات نو لازم قرار دے دیندے، حکم صادر فرما دیندے کہ وضو کر دیا ہویا جس طرح ہاتھ تونا، چہرے نو تونا، کولی کرنا، نک دے اندر پانی ڈالنا، اپنے ہتھاں نو کونیاں تک تونا، کرنا اور سر دا مسا کرنا، پیر نو تونا، نماز واسطے شرائط نے، اگر انہاں شرائط دے اندر مسواک نو شامل کر لیتا جاندہ تے امت واسطے مشکل آ جاندہ۔ انسان کسی ایسی جگہ تے موجود ہے جس جگہ تے اس نو مسواک میسر نہیں، پریشانی ہوندی، آقا علیہ السلام فرمان دینے میں نو محسوس ہویا کہ میری امت تے اے بات مشکل ہے، آقا فرمان دینے میں مسواک نو فرض نہیں کیتا۔ اور دوسری حدیث، آقا علیہ السلام رمضان المبارک دا مہینہ ہے، پہلی رات عشاء تو فوری بعد نماز عشاء ادا کی تھی، آقا علیہ السلام نے مسجد نبوی دے اندر نماز تراویح نو ادا فرمایا۔ پھر اگلے دن نماز تراویح ادا نہیں کیتی گئی۔ تیسرے دن آقا علیہ السلام نے درمیانی رات نماز تراویح نو ادا فرمایا۔ پھر چوتھی رات ناگا اور پنجویں رات آقا علیہ السلام رات دے آخری پہر دے اندر نماز تراویح پڑھائی، اور صحابہ کرام فرمان دینے آقا علیہ السلام نے نماز تراویح اتنی لمبی پڑھائی کہ سانو اس بات دا خوف آ گیا کہ ساڈی اج دی سحری رہ جائے گی۔ پھر آقا علیہ السلام اس تو بعد مسجد دے اندر نماز تراویح پڑھان واسطے تشریف نہیں لے آئی۔ آقا علیہ السلام جس وقت مسجد دے اندر تشریف نہ لے آئے، صحابہ کرام نے آقا علیہ السلام نو فرمایا اے اللہ دے پیغمبر جی اسی نماز تراویح ادا کرنا چاہنے ہیں، اے اللہ دے پیغمبر جی رمضان المبارک دا مہینہ ہے، اس مہینے دے اندر رات دے قیام دی بڑی فضیلت بیان فرمائی ہے، اے اللہ دے پیغمبر دی جماعت دے نال جس وقت امام الانبیاء مسلح امامت تے کھڑے ہون، صحابہ کرام پیچھے کھڑے ہون، صحابہ کرام فرمان دینے اللہ دے پیغمبر جی نماز تراویح ادا کرنا چاہنے ہم۔ آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ میں نے اس بات دا خوف ہے کہ تے اللہ پاک نماز تراویح نو تاڑے تے فرض نہ کر دیں۔ آقا علیہ السلام نے بے شمار ایسے معاملات، بے شمار ایسیاں چیزاں آقا علیہ السلام نے مقرر نہیں فرمائیاں کہ جڑیاں امت واسطے مشکل آ جان۔ آقا علیہ السلام نے سفر دے اندر روزہ چھڑ دین دا حکم دیتا، سفر دے اندر نماز نو قصر کرن دا حکم دیتا، اور آقا علیہ السلام نے آئیے اے تے دین دے معاملات نے فرائض دے اندر نے، اور آئیے دنیاوی معاملات جس وقت آقا علیہ السلام اپنے صحابہ نو دین دی دعوت واسطے روانہ کر دے تے محبوب پیغمبر اپنے صحابہ نو کی نصیحت کر کے توڑ دے۔ آئیے صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اور حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ جس وقت دونوں اصحاب نو آقا علیہ السلام نے یمن دی طرف روانہ کیتا کہ لوگاں نو دین دی دعوت دے کے آؤ، کہ آقا علیہ السلام نے اپنے اصحاب نو کی نصیحت فرمائی۔ آئیے آقا علیہ السلام فرما دینے آقا علیہ السلام
حضرت معاذ بن جبل اور حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام نے جس وقت یمن دی طرف روانہ کیتا، آقا فرماندے نے یسرا ولا تعسرا وبشرا ولا تنفرا وتطوعا ولا تخطیفا۔ آقا علیہ السلام نے 3 باتیں عرض فرمایا۔ آقا فرماندے نے اے معاذ بن جبل، اے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ، میری اس نصیحت نو نوٹ فرما لو۔ آقا علیہ السلام فرماندے نے یسرن ولا تعسرن، اے ابو موسیٰ اشعری، اے معاذ بن جبل، یمن دی طرف روانہ کیتا جا رہا ہے، دین دی دعوت نو لے کے جا رہے ہو، اے میرے صحابیو لوگاں دے اتے مشقت نہیں کرنی، لوگاں تے تنگی نہیں کرنی، لوگاں واسطے آسانیاں پیدا کرنیاں نے۔ آقا علیہ السلام نے پہلی نصیحت فرمائی کہ لوگاں نو دین دی دعوت دینی ہے، لیکن لوگاں تے تنگی اور سختی نہ آئے، آسانی دے نال لوگاں نو دین دی دعوت دینی ہے۔ وَبَشِّرًا وَلَا تُنَفِّرًا، آقا علیہ السلام فرمان دینے لوگاں نو سختی دے اندر اور تکلیف دے اندر نہ ڈالیا جائے، بلکہ لوگاں نو خوشخبری دے نال جنت دیاں بشارتاں دے کے، جنت دے انعامات سنا کے تے دین دی طرف راغب کریا جے۔ وَلَا تُنْفِرًا، لوگاں نو دین تو متنفر نہ کریا جے، لوگاں نو دین تو دوری نہ اختیار کریا جے۔ وَلَا تَطَوُّعًا وَلَا تَخْطِيفًا، آقا علیہ السلام فرمان دینے اے ابو موسیٰ اشعری اور معاذ بن جبل، آپس دے اندر مل جل کے ریا جے، آپس دے اندر اختلاف نہ کریا جے۔ آقا علیہ السلام دین دی دعوت واسطے روانہ کیتا، پہلی نصیحت کی فرمائی کہ میری امت دے لوگاں تے سختی نہ کریا جے، میری امت دے لوگاں تے سختی نہ کریا جے، خوشخبری دے کے جنت دیاں نعمتاں دا بارے دس کے انہاں نو دین دی دعوت دیا جے، اور آپس دے اندر لڑائی جھگڑا نہ کریا جے۔ اور آئیے آقا علیہ السلام اتنے نرم دل نے اپنی امت واسطے، آقا علیہ السلام فرماندے نے انما مثلا ومثل الناس کمثل رجل استوقد نارا۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ، میں اپنی امت دے لوگاں نو کندیاں تو پکڑ پکڑ کے جہنم تو پیچھے کھینچ رہا، لیکن میری امت دے لوگ ایسے نے دوڑ کے جہنم دے گڑے دی طرف اس طرح جاندے نے جس طرح ایک پتنگا اگ دی طرف جاندہ ہے، اگ دے شولے تے آ جاندہ ہے۔ آقا علیہ السلام حریص علیکم بالمؤمنین رعوف الرحیم، مومنہ واسطے نرم دل نے، رعوف الرحیم نے۔ آقا علیہ السلام امت واسطے مشقت نہیں بلکہ نرمی والا انداز اپنایا اور آسانی دے نال کہ میری امت تے کوئی، میرے امتی تے کوئی مشقت نہ آ جائے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام فرماندے نے جدو میں نماز پڑھان دا ارادہ کرنا، مصلی امامت آ جانا، نماز دی تیاری کرنا، تے آقا علیہ السلام فرماندے نے میرا دل چاہتا ہے کہ میں اللہ دے حضور لمبی نماز نو ادا کرا، قیام لمبا کرا، رکوع لمبا کرا۔ آقا علیہ السلام فرماندے نے اللہ دے حضور لمبا سجدہ کرا تاکہ میں اللہ نو راضی کر سکاں۔ اور آئیے اس حدیث نو بیان کرن تو قبل آقا علیہ السلام اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے آقا علیہ السلام رات دے وقت جس وقت قیام اللیل کریا کر دے، رات دے وقت جس وقت اٹھ کے نماز تہجد نو ادا کریا کر دے، آقا علیہ السلام اتنا لمبا قیام کر دے، اتنے لمبے لمبے رکوع کر دے، اتنے لمبے لمبے سجود ہویا کر دے۔ آقا علیہ السلام دی نماز اس قدر لمبی ہویا کر دے، اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے آقا علیہ السلام دے پیر سج جایا کر دے۔ اما جی عائشہ فرما دیا نے اللہ دے پیغمبر جی اللہ پاک نے تاڑیاں ساریاں خطاواں نو معاف فرما دیتا، اللہ پاک نے ساریاں نبیاں تے فضیلت عطا فرما دیتے، خاتم الانبیاء پیغمبر بنا دیتا، خاتم النبیین پیغمبر بنا دیتا، امام الانبیاء بنا دیتا، حوض کوثر تانو عطا فرما دیتا، قیامت والے دن سفارش دا حق تانو عطا فرما دیتا۔ اے اللہ دے پیغمبر جی کائنات دی ہر نعمت اللہ پاک نے عطا فرما دیتے۔ اے اللہ دے پیغمبر جی اتنا لمبا قیام کیوں کر دینے، چھوٹی نماز نو
نو ادا کر لیا کرو۔ آقا علیہ السلام فرما دینے عائشہ کیا تو اے نہیں چاندی افلا عبدن شکورا کہ میں اللہ دا شکر گزار بندہ بن جاواں۔ تنہائی دے اندر محبوب پیغمبر دی نماز اتنی لمبی پیر سج جایا کر دے، اور محبوب پیغمبر فرمان دینے حضرت انس بن مالک فرمان دینے آقا علیہ السلام فرمان دینے جس وقت نماز دا وقت ہوندا مصلی امامت میں آ جانا میرا دل کردہ میں نماز نو لمبا کر دیا۔ اور آئیے بخاری شریف دی اس حدیث کو سماعت فرمانا۔ حضرت انس بن مالک فرمان دینے آقا علیہ السلام نے فرمایا انی لا اقوم فی الصلاة وانا اريد اطیلها فاسمع البکاء السبی فتجوز فی صلاتی مما اعلم من وجد امتی علی امہ علیہ من بکائہ۔ آقا علیہ السلام فرمان دینے میں نماز دا ارادہ کیتا، دل دے اندر ارادہ کیتا کہ نماز نو لمبا کر لواں، نماز دے دوران اور تمی آقا علیہ السلام دے پچھے نماز نو ادا کر دیا نے۔ محبوب پیغمبر فرمان دینے فاسمع بکاء السبی جس وقت کسے بچے دے رون دی آواز سنائی دے جان دی، کوئی عورت نماز پڑھنا آئیے اس دنال کوئی بچہ آیا آقا علیہ السلام فرمان دینے اے بچے دے رون دی آواز آ جان دی میں اپنی نماز نو مکسر کر دینا، کیونکہ نماز لمبی ہون دی وجہ تو اے بچہ روئے گا، ایک دے بچہ تکلیف دے اندر آئے گا، دوسرا بچے دی ماں بچے دے رون دی وجہ تو پریشان ہوئے گی۔ آقا علیہ السلام فرمان دینے اس دی ماں تے اے بات گنا گزر دیئے کہ میرا بچہ رو رہے۔ آقا علیہ السلام فرمان دینے میں نماز نو مکسر اور چھوٹا کر دینا۔ آقا علیہ السلام کس قدر اپنی امت واسطے نرم دل رکھ دینے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان دیا نے آقا علیہ السلام دے کول ایک بدو شخص آیا، کہن لگا اللہ دے پیغمبر اسی اپنے بچیاں نو کدی بوسا نہیں دیتا۔ آقا علیہ السلام فرمان دینے او املکو ان کان اللہ نزع بنکم الرحمہ، آقا فرمان دینے اگر اللہ نے تاڑے دلہ دے اندر اپنی رحمت نو خیچ لیا میں اس دے اندر کچھ نہیں کر سکدا۔ آقا علیہ السلام نے بچیاں دے نال محبت کرندہ حکم دیتا۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بیان فرمان دینے صحیح مسلم دے اندر روایت نکلے آقا علیہ السلام فرمان دینے حضرت ابراہیم علیہ السلام دی امت واسطے اللہ پاک نے قرآن پاک دے اندر آیت نازل فرمائی۔ اللہ خالق کائنات اعلان فرمان دینے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنہو منی ومن عصانی فإنکا غفور الرحیم۔ حضرت عبداللہ بن عمر فرمان دینے اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دی امت واسطے قرآن پاک دی اس آیت نازل فرمایا۔ حضرت عیسیٰ علیہ السلام دی امت واسطے اللہ پاک دے قرآن پاک دی اس آیت نازل فرمایا ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنکا انت العزیز الحکیم۔ اے اللہ اگر تو عذاب دیں گا تیرے بندے نے، اے اللہ اگر تو معاف کر دیں گا تو غالب حکمت والا۔ آقا علیہ السلام نے جس وقت انہاں دونوں آیات نو تلاوت فرمایا حضرت عبداللہ بن عمر بن عاص فرمان دینے آقا علیہ السلام نے اس طرح کر کے اپنے دونوں ہتھاں نو آسمان دی طرف اٹھایا اور پھر اللہ دے حضور اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے۔ آقا علیہ السلام دے اکھاں دے اندروں آنسو جاری نے اور محبوب پیغمبر دی زبان دے اندر لفظ جاری نے اللہم امتی امتی، اے اللہ میری امت نو بخش دے، اے اللہ میری امت نو بخش دے۔ آقا علیہ السلام اس قدر روئے اور زبان دے اندروں اپنی امت واسے دعا کر دینے اللہم امتی امتی۔ اللہ پاک نے آسمانہ تو جبرائیل امین نو پیجیا اور جا کے آقا علیہ السلام نو خوشخبری دے دیو انا سنرزیک فی امتک ولا نسوءک۔ آقا علیہ السلام نو اللہ پاک نے خوشخبری عطا فرما دیتے کہ اے محمد اللہ پاک نے تاڑی دعا نو قبول کر لیا، ان قریب اللہ پاک تاڑی امت دے بارے تانو راضی کر دیں گے۔ آقا علیہ السلام نو امت دا اتنا خیال اور فکر ہے اور اللہ پاک نے آقا علیہ السلام نو
रहमतुल लिल आलमीन। अल्लाह पाक ने कुरान पाक के अंदर ऐलान फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन, जहाना वास्ते रहमत बना के भेजिया, इस कायनात दे लोगां वास्ते रहमत बना के भेजिया, इस कायनात दे जानवरां वास्ते, परिंदियां वास्ते आका अलैहिस्सलातु वस्सलाम नु रहमत बना के भेजिया। आइए मुस्तदरक हाकिम दी आखिरी रवायत नु जिक्र करके अपनी बात नु खत्म करना चाहना। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु बयान फरमांदे ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने लोगां नु मुखातब फरमाया या अय्युहन्नास इन्नमा आना रहमतुल मुहलातुल। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमा दे ने ए कायनात दे लोगो, बेशक अल्लाह पाक ने मैनू रहमत बना के इस कायनात ते रहमत वाला नबी बना के महबूस फरमाया और कायनात दे लोगां नू बतौर हदिया पेश कीता। आका अलैहिस्सलातु वस्सलाम इस कदर गफूरुर रहीम पैगंबर ने आका अलैहिस्सलातु वस्सलाम अपनी उम्मत वास्ते हमेशा इस तरह दे मामलात नू देखया कर दे कि मेरी उम्मत ते किते तकलीफ और सख्ती ना आ जाए। आइए आका अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत जिस तरह खुतबे दे इब्तिदा दे अंदर मैं जिक्र कीता, दोबारा अपनी उस बात को दोहरा देना चाहना। रबीउल अव्वल दा महीना आए, असी रबीउल अव्वल दे अयाम दे अंदर पहले 9, 10 या 12 अयाम दे अंदर बड़े जोरो शोर दे नाल बड़ियां महफिलां मुनक्कद कीतियां जांदियां ने। आका अलैहिस्सलातु वस्सलाम दी शान दे अंदर अशार नू पढ़िया जांदा है। सीरतुन नबी दे नाम ते साडे इस मुआशरे दे अंदर महफिलां नू मुकर्रर कीता जांदा है। लेकिन आइए आका अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत 10 दिना दी मुहताज नहीं। आका अलैहिस्सलातु वस्सलाम दी शान ए रबीउल अव्वल दे 12 अय्याम दी मुहताज नहीं, बल्कि आका अलैहिस्सलातु वस्सलाम दी शान इतनी है एक मुसलमान वास्ते जिंदगी दे पहले सांस तो लैके आखिरी सांस तक, पैदाइश तो लैके कब्र दी लहद तक अगर बंदा आका अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत नू बयान करदा रहे ते आका अलैहिस्सलातु वस्सलाम दी शान दा हक अदा नहीं कर सकदा। एक खुतबा एक महफिल साल दे अंदर असी समझने आका अलैहिस्सलातु वस्सलाम दी मुहब्बत दा हक अदा कर दिता। आइए आका अलैहिस्सलातु वस्सलाम ने शरीयत दे अंदर अपनी ऐसे उम्मत वास्ते बेशुमार ऐसे काम कीते कि मेरी उम्मत मुशक्कत ना आ जाए, मेरी उम्मत नू तकलीफ ना आ जाए, मेरा कोई उम्मती तकलीफ दे अंदर ना आ जाए। लेकिन आका अलैहिस्सलातु वस्सलाम दी शान, मुकाम और मर्तबा अगर सही मैनिया दे अंदर अपने आप नू आका अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुहब्बत करने वाला उम्मती मानदे हो, फिर 1-2 दिन नहीं बल्कि साल दे 12 महीने, हफ्ते दे 7 दिन, महीने दे 30 दिन और दिन दे 24 घंटे आका अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत ते अमल करया करो। अगर सही मैनिया दे अंदर आका अलैहिस्सलातु वस्सलाम दी नबुव्वत दा अपना नबी मानदे हो, हक अदा करना चाहते हो, आका अलैहिस्सलातु वस्सलाम दी इज्जत करना चाहते हो, फिर जिंदगी दा हर लम्हा आका अलैहिस्सलातु वस्सलाम दे तरीका दे मुताबिक अपनी जिंदगी नू गुजारो। भूल जाओ इस मुआशरे नू, इस दुनिया नू, चंद थोड़े जे लम्हात ने, मौत आएगी, ये दुनिया खत्म हो जाएगी। लेकिन आका अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत ते अमल कीता होया इस दुनिया तो बाद भी साडे ते कम आएगा। दुआ है अल्लाह रब्बुल आलमीन जो कुछ बयान कीता सुनिया सुनाया इसनू कबूल फरमाए। वाक़ूलु क़ौली हादा अस्तग़फिरुल्लाह ली व लकुम।